فرما وَإِذْ نَادَى رَبُّكَ موسیٰ، وہ وقت یاد کرو کہ جس وقت موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے آواز ماری، اے موسیٰ ان ائت القوم الظالمین، ظالم قوم، ظالم حکومت، فرعون ظالم، لوگ بھی ظالم، جاؤ انہاں دی طرف، انہاں نو ہدایت دیو۔ قوم فرعون، قوم فرعون بڑی ظالم ہے، الا یتقون، کیا وہ نصیحت حاصل نہیں کر دی، متقی نیک پارسا ہو جان، انہوں نے جا کے ہدایت دیو تقوی دی۔ فرعون ایڈا ظالم آ، اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر اس کے متعلق فرمایا فرعون ذی الاوتاد، میکھاں والا فرعون، وہ ایڈا ظالم آ، مجرماں نو کھڑا کر کے درختاں دے نال یا پھٹیاں دے نال وہ ہاتھ پیراں دے اندر کل ٹھوک دیندا، اتھی پھر وہ مجرم کھلوتی رہندے آن، کسا مر جانا، کسے نو جڑا ہے بے ہوش ہو جانا، یعنی انہاں دی سزا میکھاں والا اس نو سدیاں کہ میکھاں کل ٹھوک دیندا درختاں دے نال کھڑے کر کے۔ سورۃ قصص دے اندر بھی اللہ تعالیٰ نے اس دے جڑا ظلم و ستم نو بیان فرمایا ہے۔ سورۃ قصص 20ویں سپارے دے اندر اللہ تعالیٰ نے فرمایا ان فرعون علا فی الارض، وہ سرکش فرعون جس نے زمین دے اندر بڑی سرکشی، بڑا ظلم و ستم کیتا، وجعل اہلہا شیعا، زمین دے اندر گروہ بنا دیتے اس نے، یستضعف طائفۃ منہم یذبح ابناءہم ویستحیی نساءہم، کمزور گروہ جڑا ہے بنی اسرائیلیے جڑے نے انہاں نو ذبح کردا، انہاں دے بیٹیاں نو تے عورتاں لڑکی پیدا ہونی تے اس نو زندہ رکھنا چھڑ دینا۔ انہ کان من المفسدین، بڑا ہی سرکش تے فسادی ظالم آ فرعون۔ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو بھیجا تے کس حالت دے اندر بھیجا کہ موسیٰ علیہ السلام لک چھپ کے جا رہے ہیں واپس اپنی بیوی لے کے، اتنے قتل ہو گیا انہوں دے کولو تے اتوں دوڑ پے نس پے، آ کے کافی سال انہوں نے حضرت شعیب علیہ السلام دیاں بکریاں چاریاں، نکاح ہویا، پھر شادی ہوئی، بیوی لے کے جا رہا ہے تے رستہ تبدیل کر کے جنگل دے وچوں دی جا رہا ہے کہ مینوں کوئی ویکھے نہ، تے اللہ تعالیٰ فرمایا آواز دیتی کہ اے موسیٰ فرعون دے کول جانا ہے سیدھا تے جا کے تے اس نوں ہدایت دینی ہے، میری وحدانیت اندے کے پیش کرنی ہے۔ وہ اپنی پوجا پاٹ کرواندا ہے، اپنے آپ نو خدا اس بنایا ہے تے بڑا ظالم ہے، بڑا سرکش ہے۔ انہوں جا کے آکھو کہ اللہ تعالیٰ دی عبادت معاشرے دے اندر، اپنے حکومت دے اندر اللہ دی عبادت کرواوے، لوگاں کولو اللہ دی وحدانیت دا اقرار کرواوے تے اپنی جڑا ہے ظلم و ستم تے سرکشی چھوڑ دے وے۔ موسیٰ علیہ السلام نے جس وقت یہ حکم دیتا، قال ربی انی اخاف ان یکذبون، یا اللہ میں ڈرنا، میں تے مجرم ہی آن والے تے مینوں تو نہ پکڑ لینا ہے، میں ڈرنا تے بڑا سرکش تے بڑا ظالم ہے۔ وَيَضِيقُ صَدْرِي، سینہ میرا جڑا ہے وہ تنگ ہو رہا ہے، وَلَا يَنطِقُ لِسَانِي، میری زبان اڑدی ہے، بولیا میرے کو جاندہ کو نہیں، وَلَا يَنطِقُ، میں نہیں بول سکتا، لسانی میری زبان جڑی وہ لکنا تے۔ فارسل الی ہارون، میرے بھائی ہارون نو میرا ساتھی بنا نال، انہوں نے بھی بھیج، اس نو بھی نبی بنا دے۔ اللہ تعالیٰ نے پھر حضرت ہارون علیہ السلام نو بھی نبی بنایا۔ فرعون ایڈا ظالم آ، اس دا ایک ظلم دا واقعہ ہے کہ اس دی ایک نکرانی آئی مشایطہ، کنگھی کرنے والی، مشایطہ دا معنی کنگھی کرنے والی، وہ کنگھی کرنا، اس نے اس دی بیٹی دا جڑا سر واؤنا، وہ خادم آئی اس دی بیٹی دی، فرعون نے
اپنے بچیاں واسطے گھر دے کماں واسطے علیحدہ علیحدہ نوکر رکھے ہوئے، ایک سوانی رکھی لڑکی ایک عورت، تے اس دا کام آ تو کنگھی کرنی، وہ کنگھی کردی پئی تو اس نے کنگھی تھلے ڈگ پئی تو اس آکھیا بسم اللہ دا نام نکلیا زبان وچوں۔ بیٹی فرعون دی جڑی آکھن لگی کہ تو اللہ دا نام لیا ہے تے میرے پیو دا نہیں نام لیا، مینوں معلوم ہوندا ہے کہ تو اللہ نو مندی ہے، تو مسلمان ہے۔ وہ آکھن لگی کہ گل تے بالکل ٹھیک ہے، مننی میں اللہ نو ہاں، تیرا پیو خدا کو نہیں ہے۔ جس وقت اسے گل کیتی نا، اس جا کے دسیا، اس آکھیا تیرا میں جڑا ہے نا ہن علاج کروا لینی۔ پیو نو دسیا، فرعون نے اس نو سد لیا تے بیٹیاں اس دے کول دو آن چھوٹیاں چھوٹیاں بچیاں۔ فرعون آکھن لگا یا تے اللہ نو چھڑ دے، انکار کر دے خدا دا تے تینوں میں چھڑ دینا، جے تو رب نو نہ چھڈیا، موسیٰ دے خدا نو مننا نہ چھڈیا تے تینوں بڑی سخت سزا ملنی۔ وہ آکھن لگی میں موسیٰ دا خدا نہیں چھڈنا تے تو خدا کوئی نہیں تے تینوں میں کوئی نہیں خدا مننا۔ اس نے تیل جڑا ہے نا کڑاہے دے وچ ابالا دیتا تیل نو تے ڈرایا انہوں نے، بخایا بھی آ تیل ہے، تیریاں بچیاں بھی وچ تے تو بھی وچ تیل دے وچ، اس کڑاہے دے وچ جڑا ابلدا پیا تینوں زندہ نو تل دینا۔ اللہ تعالیٰ نے انہوں نے کتنا ثابت قدم رکھیا، آنکھیں نہ لگی، وہ فرعون نو خدا نہ تسلیم کیتا، موسیٰ علیہ السلام تے ایمان لے آئی، موسیٰ علیہ السلام دا کلمہ نہیں چھڈیا۔ فرعون نے ایک بچی کھوئی تے وچ سڑ دیتی، زندہ بچی کھو کے وچ سٹی، اسی ٹائم وہ تلی گئی، مر گئی۔ چھوٹی بچی دودھ پیندی ہے جیڑی، جس وقت وہ پکڑن کی کوشش کی تو اس نے چھکی پیچھا، وہ بچی چھوٹی آکھن لگی اے ماں جنت اگے بڑی خوبصورت ہے تے استقبال ساڈا ہو رہا ہے، ان دے ظلم و ستم دے اگے لفی نہ، یہ دنیا دی سزا بہت ہی عارضی ہے تے بڑی تھوڑی ہے، آخرت دی سزا بڑی وڈی جڑی انہاں نوں ملنی، تے آ جا جنت دے تو بھی۔ جس وقت وہ بولی نا، چھوٹی بچی دودھ پیندی، ماں نے چھڑ دیتی، انہاں ظالماں نے کھو کے تیل دے وچ سٹی تے تلی گئی۔ ماں نو فرعون نے آکھیا چل ہن تم بھی وچ، اس بھی ماری چھال، کلمہ نہیں چھڈیا تے تلے گئے۔ آکھن لگی اے فرعون یہ سانو تناں نو، میریاں دوویں بیٹیاں تے میں، ایک قبر دے اندر سانو دفن کریں، علیحدہ علیحدہ نہ کریں۔ محبت آئی ماں دی کہ میریاں بیٹیاں میرے نال ہی دفن ہون۔ پھر اسی طرح ماں نو جڑا ہے ایک قبر دے اندر، بیٹیاں بھی وچے ہی ایکو قبر دے اندر دفن کیتا۔ حضور علیہ السلام جس وقت معراج ہویا نا، اللہ تعالیٰ نے زمین دی سیر کروائی، آسمانہ دی سیراں کروائیاں، عرشاں دیاں سیراں کروائیاں، جنت دیاں سیراں کروائیاں، دوزخ دے حالات ویکھے، عالم برزخ دے حالات ویکھے۔ تے جس وقت زمین دی سیر کروائی نا تے اللہ تعالیٰ نے وہ قبر بکھائی، تے قبر اجے بڑی دور آئی تے خوشبو پہلے شروع ہو گئی۔ حضور علیہ السلام نے پوچھا ہے جبرائیل یہ خوشبو شروع ہو گئی ہے تے خوشبو کتوں آ رہی ہے؟ جنت اسی تے زمین تے ہاں تے جنت جڑی ہے وہ تے بڑی دور ہے جے، کہ جنت دی خوشبو آ رہی ہے یا کسی اور شے دی خوشبو ہے؟ جبرائیل علیہ السلام عرض کیتی یا رسول اللہ یہ خوشبو ہے قبر چوں آ رہی ہے، ایک قبر ہے مشائطہ دی، فرعون دی نکرانی کنگھی کرنے والی، اس دی قبر نزدیک آ گئی ہے تو ان دی خوشبو شروع ہو گئی۔ پھر حضرت جبرائیل علیہ السلام نے واقعہ سارا سنایا کہ آ قبر ہے، اس دی خوشبو ہے تے واقعہ آ ہے سارا۔ فرعون ایڈا ظالم، اللہ تعالیٰ فرمایا ہے میرے حبیب اس واقعہ نو، فرعون دے ظلم و ستم نو، اس جڑا دور نو یاد کرو جس وقت اللہ تعالیٰ نے اذ نادا ربک موسیٰ ان ائت القوم الظالمین، موسیٰ علیہ السلام نو اس قوم ظالم قوم اور فرعون ظالم اس دی طرف بھیجیا کہ اے موسیٰ جاؤ ظالم دے طرف تے جا کے اس نو ہدایت دیو، تیرا رب غالب ہے تے بڑا مہربان ہے۔ فرعون نو بھی بڑا سمجھا کے اس تے رحم کر کے بار بار اس نو مولتاں دے کے تے اخیر وہ آنکھیں نہ لگیا تے پھر غرق ہویا۔
اے میرے حبیب تھانوں بھیجیا ہے مکے دی طرف، تے مکے دے جڑے لوگ نے نہ ہی اتنے کوئی بادشاہ ایڈا ہے، تفسیر دے اندر لکھیا آیا ہے اے میرے حبیب ویکھو میں موسیٰ علیہ السلام نو ظالم فرعون دی طرف بھیجیا تے بڑے ہی ظالم آن تے تسی مکے دی طرف تے پوری دنیا دی طرف آئے ہو ویسے تے لیکن تسی مکے دے لوگ تہاڈا انکار کر رہے ہیں تے مکے دے لوگ ظلم و ستم کر رہے ہیں تے فرعون تے ایڈا ظالم ہا اور سرکش ہا وہ تے کسے نو کلمہ پڑھن نہ دیندا تے میں موسیٰ علیہ السلام نو فرعون دی طرف بھیجیا۔ اللہ تعالیٰ نے اس واقعہ نو یاد کرا کے اس دور نو یاد کرا کے اللہ تعالیٰ نے حضور علیہ السلام دی غم فکر نو دور کیتا تے دل جوئی کیتی کہ اے میرے حبیب تسی پریشان نہ ہویا کرو، انہاں دے ہدایت دی طلب دے اندر اپنی جان نہ دے دیویا ہے۔ پچھلی آیت کی فرمایا ہے میرے حبیب لعلک باخع نفسک اللہ یکونوا مؤمنین کہ کلمہ نہیں پڑھ دے کافر جڑے نے ایمان قبول نہیں کر دے تہاڈی تردید کر دے نے تے تسی اپنی اس طلب دے اندر کہ کلمہ پڑھ لین اپنی جان ہی نہ دے دیویا ہے۔ اتنا فکر تے اتنا غم نہ کریا کرو، جڑا نہیں پڑھدا کلمہ اس دا علاج تے ضرور ہوئے گا لیکن تسی اتنی فکر نہ کرو۔